کتنا بلند مقام ہے پایا صدیق نے، کتنا بلند مقام ہے پایا صدیق نے، بستر نبی دے کول لگایا صدیق نے، بستر نبی دے کول لگایا صدیق نے، کتنا بلند مقام ہے پایا صدیق نے، بستر نبی دے کول لگایا صدیق نے، پہلے اعلان تے آکھیا حاضر میرے حضور، پہلے اعلان تے آکھیا حاضر میرے حضور، سوچا ذرا نیا آزمایا صدیق نے، سوچا ذرا نیا آزمایا صدیق نے، بستر نبی دے کول لگایا صدیق نے، کتنا بلند مقام ہے پایا صدیق نے، اور غاصب نیا ظالماں نائب رسول نو، غاصب نیا ظالماں نائب رسول نو، شاہی وچوں کفن نہ بنایا صدیق نے، شاہی وچوں کفن نہ بنایا صدیق نے، بستر نبی دے کول لگایا صدیق نے، کتنا بلند مقام ہے پایا صدیق نے، دنیا تے سب دے قرضے ادا میں کر چھوڑے، دنیا تے سب دے قرضے ادا میں کر چھوڑے، محشر نو رب تو لینا بقایا صدیق نے، محشر نو رب تو لینا بقایا صدیق نے، بستر نبی دے کول لگایا صدیق نے، کتنا بلند مقام ہے پایا صدیق نے، اور پہلے امام ابو بکر حیدر سی مقتدی، پہلے امام ابو بکر حیدر سی مقتدی، زہرا دا خود جنازہ پڑھایا صدیق نے، زہرا دا خود جنازہ پڑھایا صدیق نے، زہرا دا خود جنازہ پڑھایا صدیق نے، کتنا بلند مقام ہے پایا صدیق نے، بستر نبی دے کول لگایا صدیق نے، اور کالے دے ڈنگ کھان دریا ایڑی نفیس تے، کالے دے ڈنگ کھان دریا ایڑی نفیس تے، لیکن حبیب نو نہ جگایا صدیق نے، لیکن حبیب نو نہ جگایا صدیق نے، موزی دے ڈنگ جلے دریا ایڑی نفیس تے، لیکن حبیب نو نہ جگایا
یا صدیق نے کتنا بلند مقام ہے پایا، صدیق نے بستر نبی کول لگایا، صدیق